हाँ सुनो जरा गल सरकिया चाहते ना साथ हमेशा साथ हो Oh.
خطبہ آئی نا خطبہ وہ نیت جنگ نہ ہو کافر بھی ہونے نا کئی بندے دے لڑائی پسند نہیں آتے ایک دو اور بھی آئے ہو جائے ابو البکری نام کا ایک کافر ہے دو چار اور کافر وہ اتبا دے کہہ سکا تو سردار ہے ابو جہل لعین جڑا ہے شیطانی تے کھلوتا ہے اے لڑاؤ گے تے جڑا بندہ قتل ہویا حضور دے صحابہ نے قتل کیتا ہے اس دا آپا دیو بتا کر دیندے ہیں تے لڑائی ختم آپا پیچھا کرتے ہیں اس بندے نو راضی کر دینے ہیں تے وارثاں اتبا نے آکھیا ٹھیک ہے ایویں کریں گے دیا تا بدل کے چا ادا کریں گے آپا پیچھا کرے جانے ہیں آپا لڑائی نہیں سے کرتے گل اسے تے طے ہو گئی جس اس کمینے لئی بیٹھا نا ابو جہل نے بھئی تے لڑائی نہیں ہوندی تے اس کو جڑا قتل ہویا ہے نا کافر او دے بنا دے نے بھج کے گیا اور مان کے آ کچھ تیرے بنا دا دیوار کافر جنگ رہ گئے اپنے قریشی جنگ دی لڑ دے تو انکار کے تو باہر نکل کے نا اپنے کپڑے اتار کے روزہ پا دے کہ میں نہیں کرے قریش دے قبیلے وچوں ایک قبیلے نال تعلق رکھنا تے آئے ساڈے نال تے ہن جنگ نہیں کر دے اس کو بھی کمینہ ابو جہل دے آ کے لگ کے وہ آ گیا پیڑے تو اس کپڑے چ اتارے تے کپڑے اتار کے اسے اعتراض کیتا جس نے اعتراض کیتا تے پکے دے کافر تانوں پتہ ہے سارے ہن تا قریشی تے ہن بھی بڑے اجڑ گئے تے بڑے انا پرست اٹھائیوں دے نال ماحول سارا نکل گیا انہاں تلواراں جا رہی ہیں لڑائی واسطے تیار ہو گئے ابو جہل دی سکیم جڑی آئی او دے اُتے عمل اس نے اس اُتبا نے آکھیا بھائی بن کے اس ذلیل نو آکھ لڑائی نہ کروں آپا دیا بنا کر دینے ہیں واپس لے جانے ہیں لڑائی دی لوڑ نہیں جدا گیا رہا ابو البصری یا اور کوئی اخنس بن شریف گیا ابو جہل کو توجہ کرے شیطانی ذہن دی میں تانوں گل پیا کرے نا کہ جڑے اج رامن دے چکر وچ اندر جے ایو دی فرعون آئی ابو جہل اور نبی پاک دا اس دکھ تے علاوہ آئی سارا ہی اس کمینے نو محمد دی عزت نائی بچ دی سمجھ آئی نا کہ آج بھی کئی کمینے نو کملی والے دا نام نہیں پیا برداشت ہوتا اس بے ایمان کو لو گیا سکا یار گل سن او اگو جے مکے والے گھرو دے او بھی اپنے رشتہ دار ہیں ساری زندگی آپا ایک دوجے دے متھے نہیں رکھ سکنا جے ایک پیر دے بندے مار دیتے دیا تو دینے ہیں اتبا آتا ہے دیا تو میں چلے نا تے لڑائی نہ کروں اے میں تو ہم تھوڑا جہاں تاریخ پہ سنانا جس نے اسے گل کی تھی نا تو ہم پتے پڑھو جڑے شیطان ہوں جب نا اتانا مرے دن ایو جیا جملہ زبان چکے دین دن کہ جنہی بجا تو آگ بھڑکتا ہے اس کمینے نے پتہ کہ جملہ بولیا اس وقت اس ابو جہل لعین نے اس کا کیا اصل مسئلہ یہ ہے کہ اتبا محمد مصطفیٰ علیہ السلام کا لشکر ویدا گیا ہے تے ایدیا لکاں پھول گئی ہیں تے پیر تے لکاں کمبر لگ گئی ہیں اے تاں ہی ایدیا گلا پیا کریں دے وہ جدا مور کے آیا نا تے اس آکے دس دیتا اس آکے وہ آدھا ایدیا لکاں پھول گئی ہیں ایدیا لکاں کمبر لگ گئی ہیں نبی پاک کا لشکر ویدا کے تے انہیں غلام بیک کے بات وہ بھی سردار ہے آج بھی آج ہی آج دے رہا ملنا تاہدے مدینے پاک دے لوگ نرم مزاج ہیں تے مکہ آلے سخت مزاج ہیں فرق ہوں گیا کہ نہیں ہوتا سب اس سے لئے وہ فرق آئی اس سے لئے اتنا اٹھا اس تروار نو جناب والا بیان جو کر کے اس اکا میں اس دشمن نو اس کمینے نو دسے سا کہ رکا میری یہاں کھلی ہیں کہ ایدیا کھلی ہیں یا لڑائی دے آگے تمہوں وہ چونکہ وہ سردار ہے وہ تانا کھا گیا تے دشمنی ہے جو ہی ڈھنگ کوئی نہیں سرکار بھی وہ تانا کھا گیا اس پہلا پہل کی تھی تے اس پتہ کے کی تھا اس اپنے بھیران آپ تے اپنے سکے پتر کو کنیا کافران دے لشکر ہی چون تے نبی پاک تے سامنے آکے کھڑے ہو کے اس کا محمد صلی اللہ علیہ وسلم اس کا بیٹ اپنے غلامان اسا کے مقابلے تو مدینہ شریف دے انصار ہی چوترا ہے جوان ہوتے وا رسول اللہ دے صحابہ تو دی عزتا تو میں قربان آج کئی بھوک دے صحابہ اکرام پنجا پنجا ہزار روپیہ لے کے تقریرہ کرنا لے صحابہ دی عزت تے ہم نے کر دے
خادم رندی او جوان آئی جڑا صحابہ دی بھی ناموز دا باسبان آئی جڑا آنے بیت دی عزت دا باسبان آئی توجہ کرے آئے ہونو انہا منگے سرکار دے آنکھن تو بغیر توجہ کرے آئے گالتے میرے نبی دے انسان صحابہ مدینے آلے اٹھے آنکے قریشیا توجہ کریا تسی بھی مدد مقابلے جوڑ ٹھیک ہو لیکن اپنے نبی نو آکھو ساڈے چاچے دے پتر ساڈے مقابلے وچ بھیجے انہاں نال اساں کوئی نہیں لڑنا ساڈے چاچے دے پتراں نوں ساڈے مقابلے وچ بھیجے تاکہ لڑائی دا مزہ آئے مسلمان ہو جدوں انصاری مڑ کے آئے توجہ اس نے آ کے گل کیتی تے میرے نبی فرمایا اپنے چاچے امیر حمزہ نوں چاچا بولدا اٹھ بکتا گیا Yeah.
झूठा ले पिछे हटी है।